جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش ہو؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے ناظرین؟ ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، میں ہاں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور ناظرین، کلچر ڈے ہووے، اجرک ڈے ہووے، ماں بولی ڈیہاڑ ہووے، ساڈی کوشش ہوندی ہے کہ ساڈے خطے دے، ساڈے وسیب دے جیہڑے نامور مہاندرے لوگ ہن، انہاں نال اساں تہاڈی ملاقات کروینے۔ اور میں سب توں پہلے اپنی اج دے پروگرام دا آغاز کریساں ایں شعر توں کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، دنیا اتے رکھ توں بندیا ایسا بین کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ دوستو، اپنی زندگی کوں ہیں طریقے نال رکھو کہ تساں نہ ہووو تو تہاڈی کمی محسوس ہووے، تے تساں ہووو تے لوگ تہاڈے نال محبت ونڈن۔ اور اج ہک ایسی شخصیت دا نام گھنساں، ہک اوں فنکار دا نام گھنساں کہ جنہیں سرائیکی وسیب دے وچ، میرے خیال دے مطابق گلوکاراں دے وچ، فنکاراں دے وچ اوندے توں وڈا نام کینی۔ او لالا عطاء اللہ عیسیٰ خیلوی ہووے تے او وی اوندا احترام کریندا ہے، حاجی منصور ملنگی ہووے تے او وی اوندا احترام کریندا ہے۔ میڈم نسیم سیمی صاحبہ، واہ جو پیار کیتوئی، رول ڈتوئی، واہ وو سجن تیرے وعدے۔ تے میڈم، واقعی تیں وی ساڈے نال ایسا پیار کیتا ہے کہ اپنے ساکوں توں رول ڈتا ہے اپنی محبت دے وچ۔ یقیناً تیرے پرستار اج وی گلیاں دے وچ، چوراہیاں دے وچ، وستیاں دے وچ روندے ودن۔ اور اج او شخصیت، اج اوندا مطلب پاکستان اور سرائیکی وسیب دے وچ اگر میڈم نسیم سیمی توں بعد کوئی نام ہے تے مقبول کھرل سائیں ساڈے نال موجود ہن، جیہڑے کہ سائیں دے شاگرد وی ہن، سائیں دے پتر وی ہن اور ساڈی سرائیکی وسیب دا بہت بڑا سرمایہ ہن۔ انہاں نال گل بات وی کریسوں، انہاں کول پچھسوں وی سہی کہ کیسا وقت گزردا پئے اور انہاں کول سنسوں خوبصورت گاونے۔ السلام علیکم مقبول بھائی، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے ادا؟ الحمدللہ سائیں، تساں اپنا حال سناسو، ٹھیک ہو؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ مقبول بھائی، اج میں پروگرام دا تھوڑا جیہا چینج کر کے تہاڈے نال انداز گفتگو دا شروع کریندا پیا۔ جڈن کوئی عید آندی ہے، جڈن کوئی شادی آندی ہے، جڈن کوئی میلہ آندا ہے، جڈن کوئی تہوار آندا ہے، تے میڈم نسیم سیمی دی کمی تہاکوں کیسی محسوس ہوندی ہے؟ بڑی سوہنی گل کیتی رضوان بھائی کہ ماں تاں ماں ہوندی ہے نا۔ ہاں۔ تے اوں توں ہٹ کے میری ماں وی ہا، میرا استاد وی ہا۔ لیکن 15 سال کٹھے ہوون دے باوجود جس ٹائم اساں ویلے شو تے ویندے سے، کوئی بے رنگ ہوندے ہن۔ ہاں ہاں۔ اج جلے میں وینا، میکوں کمی کیا توں ڈساں کہ میرا دل نہیں کریندا میں سٹیج تے اوندے کلام، اوندے سر میں گاواں، لیکن عوام دی محبت ہے کہ ساکوں عزت ڈینن، ساکوں پھولکی ڈینن، کیونکہ میری ماں تے ہون دے ناطے نال تے، لیکن بہت ساریاں کمیاں ساکوں لگدیاں۔ ناظرین، اج کیونکہ اجرک ڈے منائی ویندی پئی ہے اور ہر سال اساں خوشیاں منیندے سے، ہر تہوار منیندے سے، لیکن انہاں سجناں دی یاد جیہڑے ساڈے درمیان موجود کائنی ہوندے، انہاں دی کمی ہر اوں ویلے تے آندی ہے، ہر اوں وقت تے آندی ہے جتھاں ساری سنگت کٹھی ہووے۔ تے مقبول بھائی، سب توں پہلے ساکوں کیا سنویسو؟ جی، میری استاد دا مشہور گیت تھیا، کیونکہ محسوس ایویں تھیندے جلے کوئی نہ ہووے، بندے دی قدر دا پتہ ہی بعد لگدا۔ ہائے ہائے۔ جلے ٹر ویندے کہ جلے باہنے، جلے ٹردے ہیں، جس طرح سٹیجاں تے ویندے تے سب کچھ پتہ لگدے۔ واہ جو پیار کیتوہی، رول ڈتوہی، واہ سجن تیرے وعدے۔ ہائے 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 ہائے۔ تے میرے استاد دا کلام۔ جی۔ میں دوستاں کوں ریڈیو توں ہر جگہ تے مشہور ہے۔ جی، بالکل، بالکل۔ انشاءاللہ میں اساں بھولے بھا سوہنا چن ماہی۔ اوئے تیرے نال چا پیار کیتوسے، بھل اپنیاں سدھیاں نیتاں تے کھڑ قول قرار کیتوسے۔ تیرے حسن جمال کوں ڈیکھ سجن، ونج اکھیاں چار کیتوسے، ساکوں اج شاکر پچھتاوݨا پئے، تیݙا کیوں اعتبار کیتوسے۔ واہ، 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 واہ۔ لکڑی دے کر چورے تے سجݨاں کوں لٹ پھٹ کے، اوئے نہیں ہوندے گھر پورے۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ واہ جو پیار کیتوئی رول ݙتوئی وچ روہی۔ واہ، واہ۔ واہ وے سجݨ تیݙے وعدے، ہائے کوڑے ہن اوئے تیݙے وعدے۔ واہ جو پیار کیتوئی رول ݙتوئی وچ روہی، واہ وے سجݨ تیݙے وعدے، ہائے کوڑے ہن اوئے تیݙے وعدے۔ واہ واہ۔ مار گھتئی شالا جند جیویں او یار، تے نمھی رہ گیا جگ تے جیوݨ دا۔ ہݨ اپݨے دشمن بݨ گئے ہن، پھٹ جگر گیا اے نہیں سیوݨ دا۔ میں منہ دے بھرے نے ڈھے پیا، تے نمھی رہ گیا یار اٹھیوݨ دا۔ واہ، واہ، واہ۔ ڈس آپ نجو دے کیا رہ گئے، ہک زہر پیالہ پیوݨ دا۔ اگ بلدی سیکیا۔ استاد اکرم صاحب، خاص تہاڈی نظر، رضوان بھائی۔ جی، بسم اللہ سائیں، بسم اللہ۔ اگ بلدی سیکیا تے بوہا بند کر گھدا ہئی، او ساڈا سفر تیڈے ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ ڈے کے وچھوڑا ماہی تھی گئے روانہ، ٹوکاں ماریندا میکوں اپݨا بیگانہ۔ ڈے کے وچھوڑا ماہی تھی گئے روانہ، ٹوکاں ماریندا میکوں اپݨا بیگانہ۔ مہݨیاں وانگ کیتوئی رول ݙتوئی وچ روہی، واہ وے سجݨ تیڈے وعدے، ہائے کوڑے ہن وے تیڈے وعدے۔ کیا پچھدے او ساڈا تڑ تاݙا او یار، کدی کیہڑی جا، کدی کیہڑی جا۔ کدی گندی تے، کدی پڑچھے تے، کدی خاک تے گدی سیج وچھا۔ نہ سوا سی شیش محلاں دے، تے جتھے دل کیتا گدی جھوپڑی لا۔ دل چور چھڑیاں ہویاں لیراں ہن، او جتھوں جھݨک ملی اتھوں گدیاں چا۔ تھیویں ہک وچوں لکھ ماہیا، تے مار گھتیندی ہے، اوئے تیڈی چیر وی اکھ ماہیا۔ ڈے کے وچھوڑا ماہی کیتی کمال، نسی چا پچھیا کہ شاکر دا حال۔ ڈے کے وچھوڑا ماہی کیتی کمال، نسی چا پچھیا، آکھے شاکر دا حال اے۔ ایہہ جے چا دلڑی چا توئی، رول ڈتوئی وچ روہی، واہ وے سجن تیڈے وعدے، ہائے کوڑے ہن وے تیڈے وعدے۔ کیا بات ہے جی، کیا ہی بات ہے۔ واہ وو سجن تیڈے وعدے، کوڑے ہن وو تیڈے وعدے۔ تے کیا شاکر نے بڑا خوب لکھیا ہے کہ جیویں میکوں آن روایا ہی۔ واہ واہ واہ۔ جیویں میکوں آن روایا ہی، ایویں میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک پوسیں، تیرا دل ڈکھسی توں ول روسیں۔ نہ ڈکھڑے۔ ماشاءاللہ جی، بڑا خوبصورت تساں گاونا سنوایا، واہ وو سجن تیرے وعدے۔ اچھا مقبول بھائی، ایہہ ڈسیسو کہ تہاڈا کھرل فیملی دے نال تعلق ہے، یکدم تہاکوں کیویں ذوق اور شوق لگا موسیقی دا؟ جی بالکل، تساں سوہنا سوال کیتے کہ ساڈی قوم دے وچ موسیقی کوئی نہیں کریندا۔ جی۔ ساڈا اک شعبہ زمیندارہ تے کھیتی باڑی دا۔ تے میرے استاد محترم ساڈے کول آندے ہن، ابو نال انہاں دا بڑا پیار ہا۔ تے اور انہاں دے دیوان ہن ڈوہڑیاں دے۔ اچھا۔ ریڈیو پاکستان دا چھوٹے چھوٹے ہوندے سے تے استاد نسیم کوں اساں سندے ہاسے۔ تے ماشاءاللہ انہاں دا لباس ہی ایسا ہوندا ہی، کوئی انہاں کوں عورت تاں سمجھدا ہی کوئی نہ ہا۔ جی۔ پاونا، کھاونا، ٹرنا، پھرنا، کپڑے انہاں دے ایسے ہوندے ہن۔ لیکن ابو ہوری اوکوں سندے ہن تے اساں انہاں دے ریڈیو توں ڈوہڑے سندے ہاسے۔ اچھا۔ تے انہاں دا اک مشہور گیت آیا، جیہڑا بڑا اوہ مشہور تھیا، جاوید منگسی نے گایا، ول انہاں نے وی گایا، رتی کار والیا ساکوں چاتی جلیں آں، لاچا جھنگ دا تے کھسا ملتانی، پیراں تے بوچھن سٹیندی ودی آں۔ تے میں سنا اوہ گھر چ آون گاون تے ساکوں وی شوق ذوق تھیا۔ لیکن میں انہاں دی کاپی کریندا ہامی۔ تے استاد محترم اندر بیٹھے، میں باہر گنڈ گنیندا پیا، تے انہاں سڈ گھدا میکوں۔ تے انہاں کہ تیکوں بڑا شوق ہے گاون دا؟ میں کہ سئیں ہتھ بنھ کھڑے سے، ساڈی کیا مجال۔ اوہ کہ میرا کلام سناواں ایہو۔ جیلے میں انہاں دا ایہو واہ جو پیار کیتے سنوایا، تے میکوں انہاں نے 500 روپے انعام ڈتا اوں ٹائم۔ تے میرا دل ودھ گیا تے گھر والے میکوں منع کیتا بھئی ایہہ کیہڑے، لیکن انہاں استاد نے گل کیتی، انہاں کہ نہ، ایہہ پتر ہے میرا، اور اک میں سکھے سے ہک نہ جی میرے باوجود ایندا ناں ہوسی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے! یعنی ایندا مطلب ہے کہ نسیم سیمی صاحبہ دی دعا وی ہے اور انہاں دی خواہش وی ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ آخری وقت تک انہاں دے، جس ٹائم اللہ کوں پیارے تھن ہاسپٹل دے وچ، ایہہ میں خدا حاضر ہے کہ انہاں دا میں سر مبارک اتھے جھولی تے رکھے، بازو تے رکھے، تے انہاں لب کڈھ کے میری زبان کوں لائی۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ اور الفاظ کوئی نہیں جیہڑے میں تہاکوں سنواواں، لیکن انہاں دا دوہڑا۔ پرہاں اڈ وے کانواں کوٹھے توں، ایویں کوڑی کاں کاں لئی رکھیندے۔ اسی سجن جناب تے آونا کوئی نہیں، جیندی ہر ویلے یاد ڈیوائی رکھے۔ تیکوں لالچ ہوندے چوری دا، اوندی یاد دے وچ تڑپائی رکھیندے۔ میڈا سال چ قطرہ خون دا بندے، توں پا پا روز سکائی رکھے۔ کی پتہ ٹکانا پچھدے او، میرے شہر دا ناں تنہائی۔ ضلع سخن نواب تحصیل ہجر تے ڈاکخانہ رسوائی۔ باراستہ گئے دیاں سوچاں ہن، مشہور مقام جدائی۔ اتھے اج کل عابد مل سنگی دیں، بیٹھا درد دی رونق لئی۔ چولے تے سیپ ہووے تے رنگ بھاویں کالا ہووے، اوئے بندہ نیت دا ٹھیک ہووے۔ میں شام پکڑن، سویر پکڑن، میں ہنجھوں چکردے میں کیر پکڑن۔ ہک میں راشدی تیرے ملن دی خاطر، میں بندے بندے دے پیر پکڑن۔ رس گئے ڈھولا منیندی رہ گئی ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں، رہ گئی ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں۔ رس گئے ڈھولا منیندی رہ گئی ہاں، ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں، رہ گئی ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں۔ انہاں ہتھاں کوں روز چمدا ہا، انہاں ہتھاں کوں روز چمدا ہا، اج اوہے ہتھی جڑیندی رہ گئی ہاں۔ ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں، رہ گئی ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں۔ پڑھاں بسم اللہ تے سبحان اللہ۔ واہ واہ۔ خان صاحب، ذرا توجہ کریسو۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ لکھ شکر پڑھاں تساں آ گئے ہو۔ تہاڈی دید ڈٹھی تھئی عید مٹھی، اوئے ہتھ پیر چماں تساں آ گئے۔ واہ واہ۔ تشریف رکھو سک ڈاڈھی ہئی، ہتھ پیر چماں تساں آ گئے ہو۔ ساری محفل تے تھیا رب راضی، اوئے میں خیرات ونڈاں تساں آ گئے۔ گڈیاں دے دھوم آیا تے کاوڑ بہوں لگدی، اوئے اگوں ہویوں جو توں آیا۔ اج نی آیا تاں کل ضرور آسی۔ اج نی آیا تاں کل ضرور آسی، دل ایہو ڈسیندی رہ گئی ہاں، ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں، رہ گئی ہاں، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے، پیریں بوچھن سٹیندی رہ گئی ہاں۔ مقبول بھائی، ایہہ ڈسیسو کہ تقریباً کتنا عرصہ تھی گیا تہاکوں میڈم نسیم سیمی دا شاگرد بنے ہوئے؟ میکوں اتنا یاد ہے، میں 15 سال اوندے نوکری کیتی۔ اچھا، 15 سال۔ جی ہاں، انشاءاللہ، الحمدللہ کہ انہاں میکوں رج پیار دتے۔ 15 سالاں دے وچ تساں کیا سمجھدے وے، انہاں دے مرن تک انہاں دے کتنے ک گاونے ہن جیہڑے کیسٹ دی دنیا دے، ریڈیو دے اتے کتنے ہک گاونے ہن جیہڑے او گا چکے ہن؟ سارے ڈینہہ، ساری رات گاؤں تاں نہیں مکدے۔ اچھا۔ اتنے کلام انہاں دے ہن، آڈیو، ویڈیو، لیکن ساڈے، میکوں اتنا یاد ہے کہ بس اساں 24 گھنٹے گاؤں تاں انہاں دا کلام نہیں مکدے۔ 15 سالاں دے وچ مقبول بھائی، پاکستان دے کیہڑے کیہڑے علاقے دے وچ تساں، وڈے کیہڑے کیہڑے شہراں وچ سفر کیتا؟ ہاں، ماشاءاللہ، سوہنی گل کیتی ہے۔ دیکھو جی، ہک دبئی تے سعودیہ نہیں گئے، انڈیا تے چکر لائے، لاہور، کراچی، ایہہ تاں ہک نیڑے دی گال ہے۔ بہاول نگر تھی گیا۔ ساری پاکستان دے وچ باہر توں ہٹ کے اپنا انڈیا توں، انڈیا دا ہک چکر لگا میرے استاد دا تے اساں۔ تے سائیں ظہور دھریجہ صاحب ہوراں نے پروگرام اوں ٹائم اتے رکھے ہوئے ہن۔ ساکوں یاد ہے، اوں ٹائم اوہ گھن کے گئے۔ تے لیکن استاد تاں ماشاءاللہ ساڈے کول پہلے بہوں اپنا انہاں دے کلام، اوں توں بعد جوانی آئی انہاں دی، عروج ہا۔ لیکن 15 سال نوکری کیتی، الحمدللہ میکوں صلہ اج ملے۔ اج تہاکوں نسیم سیمی دا ناں تہاڈے ناں دے نال جڑا ہویا ہے۔ جی۔ جنے کوئی لوگ تہاکوں نسیم سیمی دا شاگرد سمجھ کے یا اوندا پتر سمجھ کے تہاکوں سڈیندے ہن یا تہاڈے نال گفتگو کریندے ہن، کیسا فیل کریندے ہن؟ ہائے ہائے ہائے، بڑی سوہنی گل کیتی ہے۔ لیکن جس ٹائم میں شو تے وینا، جتھے میں کہیں چینل تے ونجاں، لیکن میکوں اتنا پتہ ہے کہ میرے استاد دے گل پھلاں دے ہار ہوندے ہن تے اوویں میکوں لوگ گھتیندے ہن۔ ہاں۔ الحمدللہ کہ میں جتھے وی ٹی وی تے گیا، چینل تے گیا، جتھے وی گیا شو تے، لیکن انہاں نے ایہو کجھ آکھے جی نسیم سیمی دا بیٹا آ گئے۔ واہ۔ الحمدللہ میری بہوں عزت کریندے۔ میں انہاں دوستاں تے احباب تے بڑا ہی راضی ہاں، کیونکہ اور ایہہ وی میری وی خواہش ہے کہ جیہڑا میکوں دوست ویر سڈیندے، میں ڈیمانڈاں کڈاہیں نہیں کیتیاں۔ Very good. میری ماں دا حکم ہئی کہ بیٹا میرا اتنا تعلق ہے تے میرے باوجود جیندی وی کال آوے، جیویں سڈیندا، پہلی آواز تے جی کر کے ونجنے۔ واہ واہ۔ الحمدللہ کہ کوئی گلہ شکوہ ہن وی کوئی نہ سی۔ میں کڈاہیں ڈیمانڈاں کیتیاں تے انہاں نے آکھیا جی مقبول صاحب تساں شو تے آونے تے تہاڈی ماں تاں ایویں سنا چلدی، تے میں کہ بسم اللہ سئیں میں آندا پیا۔ واہ۔ الحمدللہ ول میرے ونجن نال جس ٹائم میں آنا میکوں بہوں راضی کرینن۔ میں کڈاں ڈیمانڈاں، کڈاں میں فرق نہیں کیتا۔ جیویں تساں آواز ڈتی تاں الحمدللہ تہاڈے کول حاضری تھی۔ بابا، ایہہ مقبول بھائی، ایہہ جیہڑا جھوک ٹی وی ہے، ایہہ تے خالصتاً نسیم سیمی وی ساڈے سر دا تاج ہئی، ساڈا اثاثہ ہن، ساڈے سرمایہ۔ توں ساڈا چھوٹا بھرا ایویں اور تیری محبت ہے۔ اصل بیسیکل ایہہ جھوک ٹی وی دے رنگ اور جھوک ٹی وی دے وارث تساں لوگ ہی وے، کیونکہ تہاڈے نال ہی سوہنا لگدا ہے۔ جی، بڑی مہربانی، بڑی مہربانی، تساں ساکوں اتنے محبتاں ڈیندے وے۔ اللہ تہاڈی زندگی لمبی کرے۔ تے الحمدللہ جھوک ٹی وی کوں انشاءاللہ جیویں ہن رنگ ہن، اگاں وی ایویں رنگ ہوسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے الحمدللہ کہ جیہڑے جیہڑے دوست سندے بیٹھن، تے میں ڈیہدا بیٹھا موبائل تے، ساڈے پیر اختر شاہ صاحب دے بھانجے، پیر عارف شاہ صاحب، فریاد شاہ صاحب، اوں توں بعد چاچا فدا صاحب، اوں توں بعد ساڈے قابل عزت، قابل احترام، ساڈے استاد محترم استاد نواز صاحب، اوں توں بعد اکرم صاحب۔ میں انہاں دا مشکور شکر گزار ہاں کہ انہاں نے قیمتی ٹائم کڈھ کے تہاڈی آواز تے ہن۔ تے میں ست بسم اللہ، صدقے تھیواں سجناں تیرے ناں تے، پندھ جنگلاں دے چیر کے آئے، سوں جا میری بانہہ تے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے! بہت خوبصورت گل مقبول بھائی تساں کریندے پئے وے۔ تے میں اکثر آہدا ہوناں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ واہ واہ، واہ واہ، کیا! دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ بانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ کیا ہی بات ہے۔ تے مقبول بھائی، گال بات دا ایویں سلسلہ وی نال جڑا رہسی۔ میں چاہندا پیاں کیونکہ ٹائم ساڈے پروگرام دا ایویں شارٹ کٹ دے وچ ایویں اڈدا ویندا ہے۔ جی۔ تے ہن میں اگلی گال ایہہ کریساں اور اوں توں بعد تہاڈے کول گاونا سنسوں کہ جھوک ٹی وی وسیب دی آواز۔ جی۔ پورے پاکستان دے وچ سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے، سرائیکی وسیب دی نمائندگی کریندا پئے۔ سرائیکی وسیب توں علاوہ وی پاکستان دی جتنیاں زباناں ہن، انہاں کوں نال گھن کے چلدا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی جیہڑا کردار ادا کریندا پئے، ایہہ کتنے پرسنٹ خالصتاً اچھا ہے؟ مطلب کیا، مطلب تہاڈے جو وی مارکس ہن بارے چ؟ جی، میرے ڈیکھن تے سنن وچ تاں بالکل کلیئر ہے کہ جھوک ٹی وی الحمدللہ کوئی ڈیفالٹر کوئی نہیں۔ تے ماشاءاللہ تہاڈا ادارہ، اوں توں بعد کافی ایسے لوگ ہن جیہڑے چلیندے پن، لیکن اتھے محبت پیار بہت زیادہ ملدے، خلوص بہت زیادہ۔ جتھے وی اساں تاں ڈٹھے، بس ساکوں اگوں رضوان بھائی وی نظر آئے، جھوک ٹی وی دی آواز نظر آئی۔ تے اوں توں بعد لیکن الحمدللہ بالکل قابل عزت، قابل احترام، تے ایں توں ودھ کے بئی کوئی شے نہیں ساڈے ڈیکھن دے وچ تاں، کیونکہ سب بہت شکریہ، بہت مہربانی۔ تے مقبول بھائی، ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ جی، میں اپنے استاد دا کلام سنویساں تے ہک میں آخری کریساں۔ جی، بالکل۔ تے اوں توں بعد دوستاں دا جتھ دل اڑیا ای شالا اڑیا راہوی۔ واہ واہ۔ تیݙا کجھ نقصان تاں ہووے، میݙے باجھوں تیݙے نکھڑن دا، اوئے تیکوں کجھ ارمان تاں ہووے۔ سودا ویکھ کے نجیمی مل لوی، لگے زر پہچان تاں ہووے۔ بندہ بردہ سوہݨا تاں لڳدے، اوئے اڳوں کوئی انسان تاں ہووے۔ سجݨ رس ڳیا ہے، منیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں۔ سجݨ رس ڳیا ہے، منیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی۔ میݙے نال سوہݨا الیندا نی ہرگز۔ میݙے نال سوہݨا الیندا نی ہرگز، او منتاں تے زاریاں منیندا نی ہرگز، او منتاں تے زاریاں منیندا نی ہرگز۔ رو رو کے ہنجھوں، ہو، رو رو کے ہنجھوں پونجھیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں۔ لڳی کہیں دی پرچکی جو یار رس ڳئے۔ لڳی کہیں دی پرچکی جو یار رس ڳئے، میݙا روندے روندے وچولا وی پس ڳئے، میݙا روندے روندے وچولا وی پس ڳئے۔ ݙینہاں رات ایہو سچیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی ہاں، پیراں تے بوچھݨ سٹیندی ودی۔ وفادار ہا بے وفا تھی ڳیا ہے۔ وفادار ہا بے وفا تھی ڳیا ہے، خدا ڄاݨے شاکر کوں کیا تھی ڳیا ہے، خدا ڄاݨے شاکر کوں کیا تھی ڳیا ہے۔ لک لک کے ہنجھوں، ہو، لک لک کے ہنجھوں وہیندی ودی ہاں، پیراں تے بوچھن سٹیندی ودی ہاں، پیراں تے بوچھن سٹیندی ودی ہاں۔ سجن رسی گیا ہے، منیندی ودی ہاں، پیراں تے بوچھن سٹیندی ودی ہاں۔ پیراں تے بوچھن سٹیندی ودی ہاں۔ جی ناظرین، ساڈے نال موجود بیٹھے ہن سئیں مقبول کھرل صاحب، ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا نام، میڈم نسیم سیمی صاحبہ دے اکلوتے شاگرد۔ اور کیونکہ باقی ڈھیر سارے گلوکاراں دے ڈھیر سارے شاگرد وی ہن، لیکن میڈم نسیم سیمی دا اگر کوئی شاگرد ہے تے مقبول کھرل صاحب ہن۔ اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت، آمین، میڈم نسیم سیمی دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ آمین۔ اور اللہ رب العزت انہاں دے لواحقین نوں صبر جمیل عطا فرماوے۔ اور مقبول میاں، میں تیکوں وی دعا ڈیساں کہ اللہ پاک تیکوں عرشاں دے بھاگ لاوے، آمین۔ ہمیشہ سلامت رہویں، وسدا رہویں۔ اور اساں تھورائت ہیں تیرے کہ توں جھوک ٹی وی کوں خاص طور تے ٹائم ڈتا اور ساڈے سٹوڈیو تے تساں تشریف گھن کے آئے وے۔ اساں تہاڈیاں محبتاں دے بے حد شکریہ ادا کریندے سے اور سلامت رہو۔ آخر دے وچ میرا ذاتی فرمائش، ہک خوبصورت گاونا ہئی، دل پھس جو گئی ہے نال تیڈے، تے ضرور سنویسو۔ تے ناظرین، آخری گاونا انہاں کول سندے ہیں اور انشاءاللہ تعالیٰ میری کوشش ہوسی کہ مقبول بھائی کوں اساں ایویں تکلیف ڈیندے رہسوں اور انشاءاللہ تعالیٰ اے سارے پروگراماں دے وچ ساڈے نال جڑے رہسن۔ اور بڑی خوبصورت آواز ہے۔ اج یقین منو کہ میری لائف دا پہلا پروگرام ہے کہ اج میرے کوں سمجھ نہیں آندی پئی کہ میں بندے نال کیا سوالات کراں۔ پروگرام دا آغاز اساں اوں گال توں کیتا ہے، اوں ذکر توں کیتا ہے کہ یقین منو کہ بندہ جڑا کہیں ایسی شخصیت دا ذکر کرے کہ جڑی بڑا وڈا نام ہووے اور تہاڈے درمیان موجود نہ ہووے، ول تہاڈے کول الفاظ ختم تھی ویندے۔ حالانکہ اج میں ڈھیر ساریاں گالھیں سوچی بیٹھا وی، اور بلکہ ہک ادھی گالھ میں کریساں وی سے۔ مقبول میاں، اکثر ایسا ہوندا ہے کہ فنکاراں دا جڑا اینڈ ہے، جی۔ اوہ بڑا عجیب تھیندا ہے۔ مطلب، کافی سارے فنکاراں کوں میں ڈٹھا ہے بیماری دی حالت دے وچ، مطلب ہے کہ انہاں دا حال تک چاون والا کوئی نہیں ہوندا، اوہ تڑپ تڑپ کے مر ویندے نے۔ ایندی وجہ کیا ہے؟ جی، تساں سوہنی گل کیتی رضوان بھائی، او مالک قادر کریم بہتر جاندے۔ تے لیکن دیکھو جی، آخر موت۔ نہیں، گال موت دی تے بالکل نہیں تھیندی پئی کہ تساں ایڈا وڈا ناں، تہاڈے کولوں شہرت، تہاڈے کولوں سب کچھ، ول مطلب اے کہ کیوں، مطلب اوندی ریزن کیا ہے کہ تساں اپنی شہرت کوں سنبھال نہیں سکدے، کہ تساں ایں طریقے نال تہاڈے تے موت واقع تھیندی ہے کہ تساں ہک ہک قطرے قطرے توں ترسدے ترسدے مر ونجو؟ کیونکہ جتنا فنکاراں کول ٹیلنٹ ہوندے نا، انہاں کوں صلہ نہیں ملدا، کیونکہ ساڈی حکومت ہے، حکمران ہن، اساں ہن کیڑی کیڑی گال کروں۔ تے باقی اللہ کرم کریسی، کیونکہ روزگار تاں لازمی نا، روٹی پانی ہر انسان نے کماونا ہوندے۔ جی۔ تے مثلاً جیڑھی تساں گل کیتی ہے بھئی آخر تے جل آ کے ہک بے روزگاری نے فنکار بیمار تھی گیا، اوندا کوئی حیلہ وسیلے والا نہ ہویا کہ او واقعی جویں میرے استاد کافی بیمار رہ گئے کافی عرصے توں، کیونکہ اتنا انہاں دا وڈا ناں ہا کہ کہیں حکومت دے یا کہیں ایسے دوست نے انہاں کوئی رسپانس نہیں کیتا۔ تے باقی اللہ کرم کرے، باقی اساں ایندے وچ کہیں دا کوئی گلہ نہیں کریندے، لیکن ہر بندہ سمجھدار ہے، ہر بندہ ایں گل کوں سمجھدے، فنکار دی قدر فنکار ہی سمجھدے۔ جے سنا جویں تہاڈے سمے لوک پیار کرن، تساں ساڈے نال بڑا ہی تعاون کریندے وے، اساں تہاڈے مشکور شکر ہیں، کیونکہ تساں ہر جگہ تے ہر ساکوں انعامات تک تساں ساکوں ڈیندے وے۔ تے ہن اگلے کوں اساں حکومت جویں ہن فنڈ وغیرہ انہاں یو کیتے کہ انہاں لوکاں کوں ڈتے نے جنہاں دا حق ہی کوئی نہ ہے۔ جیڑھے سریلے ایسے ایسے سارے فنکار ہن جنہاں دا نام و نشان ہی کائنی، کیونکہ جویں استاد محترم نسیم سیمی صاحب ہے، استاد پٹھانی خان صاحب ہن، اوں توں بعد دیکھو جی نصرت فتح علی آئی، تے اساں کیڑھی کیڑھی گال کروں کہ بندہ یعنی تہاڈے آکھن دا مطلب اے کہ ساڈے سرائیکی وسیب دے، گل اے کہ ساڈے سرائیکی وسیب دے جیڑھے موسٹ سینئر فنکار ہن، جی۔ سینئر آرٹسٹ ہن، او جیڑھے ساڈے سرائیکی وسیب دا نام ہن، اج انہاں دیاں اولاداں وی پریشان ہن۔ جی بالکل ایویں، کیونکہ ایہہ تاں گل کریندے پئے، باہر تاں سب کچھ ہے نا، لاہور ڈیکھ گھنو، لیکن ساڈے سرائیکیاں واسطے کوئی چیز نہیں۔ ساڈے سرائیکی آخری گانا سنواون توں پہلے ساڈے ناظرین کوں کیا پیغام ڈیسو؟ اج دا تساں کیا میسج ڈیسو؟ نیلی نیلی اجرک تے ول مٹھی بولی، سرائیکی بولو، سرائیکی لکھو، سرائیکی سوچو، سرائیکی سمجھو اور سرائیکی کوں اپنے خطے نال پیار کرو، اپنے خطے دے لوگاں نال پیار کرو، اپنے خطے دے لوگاں نوں پروموٹ کرو۔ او گلوکار ہن، شاعر ہن یا جیہڑے لوگ سوشل میڈیا تے کم کریندے پئے ہن، انہاں تمام دوستاں کوں آکھساں کہ کوشش کرو اپنے وسیب دے لوگاں کوں پروموٹ کرو، ورنہ یقین منو اے وقت دوبارہ تہاڈے ہتھ نہیں دی آواز ماں بولی جیہڑی ہے، جی۔ ایکوں بالکل نہیں بھلنا۔ ساڈے سرائیکیاں واسطے ساڈا تن من دھن قربان۔ واہ واہ۔ کیونکہ اساں سرائیکی سنگر ہیں اور سرائیکیاں دے نال ہی ہیں۔ سرائیکی دی پہلی آواز تے جی۔ تے میرے دوست صاحب کوں کل کانڈھا ہوسی دولت گیٹ ملتان، ظہور دھریجے صاحب کول، تے جھوک اخبار توں، تے ہناں واسطے ہک ماہیا، تے میرا آخری گیت، تے میں جناب دے حکم دے نال۔ بہت شکریہ۔ دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی ہائے ہائے ہائے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندین، اوئے ہک خوشی ٹھکرا پتہ لگ ویندے۔ جیڑھی چیک پکار کوں پھند آہدیں، ایہا توں چا بݨا پتہ لگ ویندے۔ جے رووݨا یا پیݨے وس ہوندا، توں رو ݙکھلا پتہ لگ ویندے۔ جیویں عمر نبھی اے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لگ ویندے۔ بوٹی مݨی اتے لاوݨی اے، تے توڑے جند نکل جاوے، اوئے، اساں اجرک پاوݨی اے۔ تے توڑے جند نکل جاوے، او نیلی اجرک پاوݨی اے۔ دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی نخرے نال۔ دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی نخرے نہ ݙکھا۔ مجبور لوکاں دی سجن، مجبور لوکاں دی سجن، مجبوری توں فائدہ نہ چا۔ دل پھس جو گئی، دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی نخرے نہ ݙکھا۔ کوڑے تھیوسے جگ کنوں، کوڑے تھیوسے گھر کنوں۔ واہ۔ کوڑے تھیوسے جگ کنوں، کوڑے تھیوسے گھر کنوں۔ وعدے وفا دے کر کے چن، وعدے وفا دے کر کے چن، توں وی جو نکلیں بے وفا۔ دل پھس جو گئی، دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی نخرے نہ۔ شاکر میں تیکوں چھوڑ ݙیواں، کیا کراں مجبور جو ہاں۔ ہائے ہائے، واہ واہ۔ شاکر میں تیکوں چھوڑ ݙیواں، کیا کراں مجبور جو ہاں۔ کن تے ونجاں کیویں کراں، کن تے ونجاں کیویں کراں، نبھدی جو نی تیرے سوا۔ دل پھس جو گئی، دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی نکے نہ ڈکھا۔ وعدے وفا دے کر کے چن، توں وی جو نکلیں بے وفا۔ دل پھس جو گئی ہے نال تیرے، توں وی نخرے نہ ڈکھا۔ کیا بات ہے جی، کیا بات ہے، بہت خوبصورت جناب مقبول کھرل صاحب۔ اساں تہاڈے تھورائتے سے، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپنے قیمتی وقت چوں ٹائم ڈتا جناب۔ جی ناظرین، پروگرام دا ویلا بالکل ختم تھی گئے۔ انشاءاللہ تعالیٰ تساں ایویں ڈیکھدے رہسو جھوک ٹی وی، اور کوشش کریسو کہ ساڈے پروگرام کوں لائک کریسو، کمنٹس کریسو، پروگرام کوں پورے کوں ڈیکھسو، اور تساں اپنے کمنٹس ضرور لکھسو اج دے پروگرام دے بارے چ، اج دے مہمان دے بارے چ، اور انشاءاللہ تعالیٰ ایویں ہی ول ملدے رہسوں۔ مقبول بھائی، بہت شکریہ، بہت مہربانی سائیں۔ اللہ میرے وی سلامت رہے۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ جی ناظرین، آخر دے وچ اپنی عادت دے مطابق ایہو کجھ آکھساں کہ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں۔ گالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ڈیکھیں، اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لگسن۔ اپنے نوکر، اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت، اور تساں ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔